دے بنیرے اتے کاں بولیا، منگی اساں دعا شالا خیر ہووے۔ تے اس گھر نوں مولا آباد رکھے جس گھر چ سجن دا پیر ہووے۔ تے ہون انج ملاقاتاں سجناں نال، دلوں ختم جدائی دا ویر ہووے۔ تے مولا سب نوں وچھڑیا یار ملا دے، گجر صاحب بھاویں میں آواں بھاویں غیر ہووے۔ آہندے دنیا پجاری حسن دی اے، قدر کوئی نہیں ایتھے کوجھیاں دا۔ تے جے ایس عید تے توں آ جاویں، صلہ مل جے رکھے روزیاں دا۔ تے کیتے ٹونے دھاگے نہیں ملیا توں، نہ اثر ہویا گھیک فروزیاں دا۔ تے بس یرانے نے ساماں پیسیاں دے، یار کوئی نہیں خالی بوجھیاں دا۔ آہندا اج وچھڑے سجن دی یاد پئی آندی اے، اج دل اچ درد شدید اے۔ تے اج نیناں رم جھم لائی ہوئی اے، رنگ ہجر چ زرد مزید اے۔ تے لوکی سجن بنا کے چھڈ نہیں سکدے، اوہنوں کرے کوئی یار دا کی دے۔ تے میں درد غریب دا کی بنسی، کجھ دن دے باجھ دوئی دے۔ آہندا واہ تیرے ہجر محبتاں دے، واہ تیریاں یار وفاواں۔ تے مینوں دس تاں سہی اس پیار دے وچ انج دیندا کون سزاواں۔ تے جا جا تے ظلم کریندا آیا ایں، کیہڑے کیہڑے زخم وکھاواں۔ او ساڈے نال جے سجنا انج کیتی جیویں یوسف نال بھراواں۔ آہندا مچھ مرد دی شان اے، کوئی شک نہیں۔ مچھ رکھ، بدمعاشی گھٹ کر۔ یو کر دیساں یا کر دیساں، ایویں لائی رکھیا نہ رٹ کر۔ تے من منت قاسم سیانا بن، ایویں ماڑے لاڈن گھٹ کر۔ تے میں پٹ کے ہتھ چ دیسن نا گٹے، میرے کول نہ وٹ کر۔ آہندا راہ جاندی کسے دی دھی بھین نوں چھیڑدے نہیں، تہاڈے باپو سکوٹر رکشیاں پچھے لاندے نہیں۔ تے جتھے رتی وی عزت چ فرق آوے، اسی اس بوہے کدی وی جاندے نہیں۔ تے اسی تھوڑا جیہا ولا کے لنگھیے، سمجھدے نے اسی ڈرنے آں۔ گل پتہ کی اے استاد، اسی کتے بلے نوں منہ لاندے نہیں۔ آہندا سب کجھ بھل کے رب کولوں ساماں معافی میں منگ کے بیٹھاں۔ تے میں ہر کم جاننا بچہ نہیں، سارے پانی لنگھ کے بیٹھاں۔ تے بیلی وقت دیاں بدمعاشاں وچ سرعام میں کھنگ کے بیٹھاں۔ تے سر لاہ کے تیرے ورگیاں دے میں موسے والے چوک چ ٹنگ کے بیٹھاں۔ آہندا سپ سپ ہوندا، نہ ڈنگنا ہوندا، پہلے ہی پیر سنبھال کے رکھدے۔ تے اج کسے دے وسنا مناسب نہیں، جد اپنے ہی بھال کے رکھدے۔ تے جے فرض ہووے تہاڈیاں نیتاں دا، تہاڈا روز ننگار کے رکھدے۔